شيئا يقولوا حضرت سيدنا عمر پاک بناوان لگے نے سب تو پہلے حسنین کریمین کو آپ نے ہزار ہزار دا نظرانہ پیش فرمائے ہزار ہزار دا نظرانہ پیش کیتا ہے پر آپ نے اپنے پتر حضرت عبداللہ بن عمر پاک کو 500 دتا ہے سبحان اللہ سبحان اللہ اپنے معاملہ درست کرے نے بچے دا کوئی اگا استعمال کیتا نہ بچے دا جان حضرت عمر پاک نے انہاں کو ہزار ہزار حضرت عبداللہ بن عمر پاک عرض کر دینے بابا جی اے عجیب معاملہ ہے انہاں نو ہزار ہزار میں 500 حضرت سیدنا عمر پاک رضی اللہ تعالی عنہ پاک نے اپنے بیٹے نو فرمایا فاطمی بے ابن کا بھی ہما قوم من قومہما وجدن کا جدہما وجدن کا جدہما وان مل کا مہما فرمایا عبداللہ چپ کر من فرمایا انہاں دی انہاں دے باپ ورگا تیرا باپ انہاں دی ماں ورگی تیری ماں کوئی نہیں انہاں دے نانے ورگا تیرا نانا کوئی نہیں انہاں دی نانی ورگی تیری نانی کوئی نہیں انہاں دا بابا علی اے انہاں دا نانا محمد عربی پاک اے انہاں دی نانی حضرت سیدہ خدیجہ الکبریٰ پاک اے حضرت عمر دسنا چاہندے ہاں سارے شان والے نے پر جیڑا مقام اللہ نے محبوب دے گھرانے نوں عطا فرمائے انہاں دے ورگا کوئی ماڑی نہیں سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری شان اہل بیت شان اہل بیت افضل ہے کل جہاں سے انہاں دے نانے ورگا تیرا نانا نہیں انہاں دی نانی ورگی تیری نانی کوئی نہیں